وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. قال النبي صلى الله تعالى عليه وسلم من تشبه بقوم فهو منهم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ناتا نال حضور دے جوڑ اپنا ناتا نال حضور دے جوڑ اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹ دا نہیں او دل دی کیاری وچ توحید دا لا بوٹا دل دی کیاری وچ توحید دا لا بوٹا جنوں
قبر وچ بھی کوئی پٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں پاویں کلی دا روے نا ککھ یارو ساتھوں در کریم دا چھٹدا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی بابرکت ذات عالی واسطے خاص ہے جو سائی کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش بگڑیاں بنانے والا ڈوبیاں تارنے والا سب دا مشکل کشا اور حاجت روائے لجپال غوث اعظم دستگیر غریب نواز امیر نواز علی کل شیء قدیر فعال لما یرید لیس کمثلہ شیء وہو السمیع البصیر اے ساریاں صفتاں اللہ وحدہ لا شریک دیاں نے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام دیاں بارشاہون سید الاولین والآخرین امام الانبیاء والمرسلین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی بہار پیر طریقت رہبر شریعت اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تے واجب الاحترام عزیز بھائیوں بزرگوں نوجوان ساتھیوں اللہ رب العالمین دا جتنا بھی اسی شکریہ ادا کریے تھوڑا ہے کہ جس مالک نے سانو سارے نبیاں دے سردار نبی دی امت چو پیدا فرمایا ہے اس اللہ دا جتنا بھی شکریہ ادا کریے تھوڑا ہے کہ جس مالک نے سانو ساریاں امتاں دی سردار امت بنایا ہے اس اللہ مالک دا جتنا بھی شکریہ ادا کریے تھوڑا ہے کہ جس اللہ نے سانو پوری دنیا دے اندر جتنے بھی مذاہب نے تمام مذاہب دا سردار اسلام اللہ نے سانو عطا فرمایا ہے لیکن بد قسمتی ہے ساڑی اسی اللہ تعالیٰ دے انہ احسانات اور انعامات دی کما حق ہو قدر نہیں کر رہے دعا کرو اللہ تعالیٰ سانو صحیح معنی اندر نبی پاک دا سچا اور سچا حبدار بنائے اور ساڑھے مذہب اسلام دے نال اللہ تعالیٰ سانو سچی عقیدت اور سچا لگاؤ رکھنے دی اللہ سانو توفیق عطا فرمائے آج دی گفتگو دا موضوع کہ اے میرے مسلمان بھائی جدو ساڑھا نبی سارے نبیاں دا سردار مذہب سارے مذہباں دا سردار
تے پھر سانو کی ضرورت ہے، سانو کی لوڑ ہے کہ اسی اسلام دے دشمن، نبی پاک دے دشمن، اللہ دے دشمن یہود و نصارہ دے نال اسی اپنے تعلقات جوڑیے، اونا دے نال یاری لائیے اور اونا دے رسوم و رواج اپنائیے اور اونا دے تہوارہ اندر شریک ہوئیے۔ سانو کوئی ضرورت نہیں، سانو اللہ تعالیٰ نے اپنے نبی پاک دے ذریعے حکم دیتا ہے خالف الیہود والنصارہ، فرمایا کہ تساں یہود و نصارہ دی مخالفت کرنی ہے، انہاں دی پیروی نہیں کرنی۔ دعا کرو اللہ تعالیٰ سانو یہود و نصارہ دے رسوم و رواج تو بچنے دی اللہ سانو توفیق عطا فرمائے۔ میری دعائے جو میں بیان کراں اللہ تعالیٰ قرآن و حدیث دے مطابق میں نو بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سانو سارے نو اللہ سن سنا کے اس تے غور و فکر کرنے دی عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تسادے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا یا ایوہ الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا، اے ایمان والیو، لا تتخذوا اليہود والنصارى اولیاء، یہود و نصارہ نو اپنا بیلی نہ بناؤ، یہود و نصارہ دے نال دوستیاں نہ کرو، یہود و نصارہ دے نال پیار دیاں پینگا نہ پاؤ، یہود و نصارہ دے تہوارہ اندر شریک نہ ہوو، یہود و نصارہ دی رسم و رواج نہ پناؤ، بعضهم اولیاء بعض، فرمایا اے جڑے یہود و نصارہ نے اے آپس ویچ تے ایک دوسرے دے دوست ہو سکتے نے پر تو آڈے دوست نہیں ہو سکتے، آپس اندر ایک دوسرے دے دکھ درد اندر تے شریک ہو سکتے نے، آپس اندر اینا دے ایک دوسرے دے نال تعلقات جڑ سکتے نے، ایک دوسرے دے وعدے کاٹے نو برداشت کر سکتے نے، پر اے تواڈے نال مخلص نہیں ہو سکتے، اے تواڈے نال وفادار نہیں ہو سکتے۔ فرمایا اینا تو بچ کے رہنا ہے، اینا نال تعلق جوڑن دی کوئی ضرورت نہیں، اینا دے نال یاریاں پالن دی کوئی ضرورت نہیں۔ فرمایا اگر تسی دوستیاں کرو گے، یاریاں لگاؤ گے، اینا دے نال تعلق جوڑو گے، پھر ہوئے گا کی نتیجہ کی نکلے گا، ایدہ نقصان کی ہوئے گا۔ فرمایا وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ، فرمایا جیڑا بھی بندہ یہود و نصارہ دے نال تعلق جوڑے گا، اینا دے نال یاریاں پالے گا، فرمایا گل سن لو کن کھول کے، اللہ دا قرآن دعائیاں دے رہا ہے، فرمایا وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ، فرمایا گل سن لو
جیڑا بندہ یہودیاں تے عیسائیاں دی مشابت کرے گا، یہودیاں تے عیسائیاں دے طریقے تے چلے گا، فرمایا اللہ کہہ رہے نے او یہودی تے عیسائی تے ہو سکتا ہے، پھر میرے محبوب دا امتی نہیں جے ہو سکتا، میرے نبی دی امت تو خارج کر دیتا جائے گا، میرے او نبی دی امت جو انہوں فارغ کر دیتا جائے گا، او بندہ نبی پاک دا امتی کہلوان دا حق دار نہیں، جڑا نبی پاک دے طریقے نو چھڑ کے، میرے پیغمبر دی سیرت نو چھڑ کے، میرے پیغمبر دے اسوہ حسنہ نو چھڑ کے، انج جناب یہود و نصارہ دی مشابت کرے گا، یہود و نصارہ دی پیروی کرے گا، اللہ دا قرآن اعلان کر رہا ہے، گل سن لو، فرمایا او بندہ پھر یہودی تے ہو سکتا ہے، عیسائی تے ہو سکتا ہے، پر میرے نبی دا امتی نہیں ہو سکتا، ان اللہ لا یہدی القوم الظالمین، اور فرمایا بے شک اللہ تعالی ظالم قوم نو کدے بھی ہدایت نہیں دین دے، اور یار اس تو وڈا ظالم کون ہے، اس تو وڈا ظالم بندہ کیڑا ہے جڑا اپنے آپ نو نبی دی امت تو خارج کر رہا ہے، رب دے محبوب دی امت چو نکل رہا ہے، اندے تو وڈا بد نصیب بندہ کوئی نہیں، اندے تو وڈا بدبخت بندہ کوئی نہیں، اور نبی پاک دا فرمان سنیے، آقا دی حدیث پاک سنیے، نبی پاک نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، آقا فرماندے نے لوگو او میری امت دیو لوگو، فرمایا جڑا بندہ دنیا تے رہندیا ہویا زندگی گزار دے تے فرمایا دنیا تے رہ کے جدی مشابت کرے گا، جدہ طریقہ اپنائے گا، جدے رستے تے چلے گا، جدیاں عادتاں اپنائے گا، جدے رسم و رواج اپنائے گا، جدے طریقے نو اپنائے گا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالی اس بندے نو او دے نال کھڑا کرنگے جدے طریقے تے چل دا رہا ہوئے گا، اے نہیں ہو سکتا بندہ کلمہ پڑھے تے مسلمان ہو جائے، تے مسلمان ہون تو بعد ہووے نبی دا امتی تے طریقہ یہودیاں دا پنائے، ہووے نبی دا امتی تے طریقہ عیسائیاں دا پنائے، فرمایا کلمہ تے پڑھ لیا سو ہون جناب مشابت یہودیاں دی اختیار کر لئی، کلمہ تے پڑھ لیا نبی پاک دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، کلمہ نبی دا پڑھے تے پیروی عیسائیاں دی کرے، کلمہ نبی دا پڑھے طریقہ یہودیاں دا بنائے، فرمایا اے نہیں ہو سکتا کہ کل قیامت دا دن ہوئے کلمہ پڑھن دی وجہ تو اس بندے نو جنت وچ نبی پاک دا ساتھ مل جائے، نہیں ہو سکتا، انہیں کلمہ نبی پاک دا ضرور پڑھے ہے، پر طریقہ تے مشابت عیسائیاں تے یہودیاں دی اختیار کیتی ہے، رسم و رواج یہودیاں عیسائیاں دے غیر مسلمان دے اختیار کیتے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ ایسے بندے نو روز قیامت یہودیاں تے عیسائیاں دے نال کھڑا کرے گا، ایسا بندہ نبی پاک دے نال کھڑا نہیں ہوئے گا، بلکہ دنیا تو ہی نبی دی امت تو فارغ کر دیتا گیا ہے، دنیا دے اندر ہی نبی پاک دی امت تو خارج کر دیتا گیا ہے، اور اللہ دے قرآن دے اور مقام سنیے، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تتخذوا عدوی و عدوکم اولیاء، اللہ فرماندے نے اے ایمان والے ہو، اے ایمان والے ہو، اے ایمان والے ہو، اللہ فرماندے نے لا تتخذوا عدوی و عدوکم اولیاء،
فرمایا ایمان والیو میرے دشمنانوں تے اپنے دشمنان نال یاریاں نہ لاؤ، میرے دشمنان نال تے اپنے دشمنان نال تعلقات نہ جوڑو، اونا دے نال پیار نہ پاؤ۔ حضرات محترم پتہ چلیا یہودی تے عیسائی اللہ دے بھی دشمن نے تے ساڈے بھی دشمن نے، نبی پاک دے بھی دشمن نے تے ساڈے مذہب اسلام دے بھی دشمن نے۔ تے فرمایا ایمان والے ہو تسی اینا دے نال یاری نہ لاؤ، اینا دے نال تعلقات نہ جوڑو۔ اور یار گل سنیا جے ایتھے میں تانوں نال ایک گل کرنی چاہنا حضرات محترم، ایتھے دنیا تے رہندیاں ہویا اگر کوئی بندہ میرے باپ دا دشمن بن جائے، یار میں کدے بھی اس بندے نال تعلق نہیں رکھاں گا، اس بندے نال کدے بھی میں سیدھی لین تے نہیں چلاں گا، اس بندے نال میرا کوئی رشتہ نہیں، کوئی یاری دوستی نہیں۔ جڑا میرے باپ دا دشمن ہے، جدی میرے باپ نال دشمنی ہے، او یار باپ دے دشمن نال تے دشمنی پا لینے آ، اللہ دے دشمن نال کیوں یاریاں لاندے ہو؟ او یار باپ دے دشمن نال تے دشمنی پا لینے آ، او یار اپنے مذہب اسلام دے دشمناں نال یاری کیوں لاندے ہو؟ او یار باپ دے دشمن نال تعلق توڑ دینے آ، پاویں سکا قریبی رشتہ دار کیوں نہ ہوئے، اگر باپ دے نال دشمنی پہ گئی ہے، باپ نال لڑائی جھگڑا ہو گیا ہے، اسی او دے نال تعلق توڑ دینے آ۔ تے یار جڑا ساڈے نبی دا دشمن ہے او دے نال سانو رشتے جوڑن دی کی ضرورت ہے، او دے تہواراں اندر سانو شرکت کرن دی کی ضرورت ہے، اونا دے رسم و رواج اپنان دی سانو کی ضرورت ہے۔ آئیے سنیے اے جڑے یہودی تے عیسائی نے ساڈے بہت بڑے دشمن نے، اور آج دے دشمن نہیں بلکہ روز اول تو دشمن نے، شروع تو ہی دشمن نے، ابتدا تو ہی دشمن نے۔ آئیے توجہ کیجئے اے کتنے زریلے دشمن نے ساڈے، اور اینا دی ساڈے نال دشمنی کتنی گہری ہے۔ او یار اینا دشمنانے تے ساڈے نبی پاک نو ہی معاف نہیں جکیتا، تے مینو تے تینو کتھوں معاف کر سکدے نے؟ اللہ اکبر اللہ۔ اے یہودی قوم ہے جنہ ساڈے نبی پاک نو زہر تک دیتا ہے، اے یہودی قوم ہے جنہ میرے نبی تھے کئی دفعہ قاتلانہ حملے کروائے، اے یہودی قوم ہے جنہ اسلام دیاں جڑاں وڈیاں، اے عیسائی قوم ہے جنہ مسلمانہ نو بہت دکھ پہنچائے، بہت زیادہ تکلیفاں نال دو چار کیتا ہے۔ حضرات محترم ایمیں تے نہیں، اللہ تعالیٰ نے سانو اینا تو بچن دا حکم دیتا، سانو اینا تو دور رہن دا حکم دیتا۔ آئیے توجہ کیجئے محترم بھائیو، یہود و نصارہ جڑے نے اے شروع دن تو اسلام دے دشمن نے۔ اللہ اکبر اللہ۔ اینا دی ساڑے نال دشمنی بہت گہری ہے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ہے اے جڑے یہودی تے عیسائی نے نا، اے ساڑے تو بڑے ساڑ دینے، ساڑے تو بڑے جل دینے، ساڑے نال بڑا زیادہ حسد کر دینے۔ توجہ کریا جے صحابہ کرام نے پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ساڑے تو کس گال تو حسد کر دینے، کس گال تو نفرت کر دینے، کس گال تو اینا دے دلاں دے اندر ساڑا انتقام ہے؟ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، آقا فرماندے نے اے یہودی تے عیسائی ساڑے تو ساڑ دے اس وجہ تو نے اللہ تعالیٰ نے دنیا دے اندر یہودیاں تے عیسائیاں نو پہلے بھیجے ہے، اسی اینا تو بعد وچ آئے ہاں، اے ساڑے تو پہلا دنیا تو آئے نے۔ اور اللہ تعالیٰ نے 80,000 نبی یہودیاں دی نسل وچوں پیدا فرمائے نے۔ اللہ اکبر۔ ایک نبی ہے جڑا اللہ نے حضرت اسماعیل دی لڑی چوں جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم نو پیدا فرمایا ہے۔ یہودی ساڑ دے اس گل تو نے ساڑے نال حسد تے نفرت اس گل تو کر دینے کہ 80,000 نبی
साडी नस्ल विचों आया है ते एक नबी हजरत इस्माइल दी लड़ी चो आया है। उस एक नबी नू अल्लाह ताला ने 80,000 नबियां दी सरदारी दे दिती है। इस एक नबी नू अल्लाह ताला ने 1.25 लाख नबियां दा इमाम बना दिता है। इस एक नबी नू अल्लाह ने शाना इन्नियां दे दितियां ने कि ए नबी ते दी उम्मत दुनिया विच साडे तो बाद आए ने, लेकिन कयामत दा दिन होएगा ए नबी ते दी उम्मत जन्नत विच साडे तो पहला चले जाणगे। अल्लाह अकबर। फरमाया इस गल तो साडे नाल हसद करदे ने हजरात मोहतरम, ए यहूदी ते ईसाई साडे नाल हसद करदे ने, नफरत करदे ने साडे नाल। ते फिर मेरे मोहतरम भाईओ सानू की जरूरत है असी इन्हां नाल ताल्लुक जोड़िए, असी इन्हां दे नाल रिश्ते जोड़िए, असी इन्हां दी सकाफत अपनाइए, असी इन्हां दे कल्चर नू अपनाइए, असी इन्हां दी तहजीब अपनाइए, असी इन्हां दा तमद्दुन अपनाइए। बदकिस्मती है मुसलमानों साडी, अल्लाह ताला ने सानू नबी पाक अता फरमाए ते नबी पाक दी जिंदगी साडे वास्ते नमूना है, उसवा हसना है। फरमाया लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। फरमाया ओ मेरी उम्मत दे लोगो अल्लाह दा कुरान दुहाइयां दे रहा है। फरमाया गल सुन लो, अल्लाह ताला ने तुहाडे वास्ते नबी पाक नू बेहतरीन नमूना करार दिता है, बेहतरीन आइडियल करार दिता है। तुसी अपनी जिंदगी दा एक एक लम्हा नबी पाक दे तरीके दे मुताबिक गुजारो, नबी पाक दी शरीयत दे मुताबिक गुजारो, नबी पाक दे तरीके दे मुताबिक गुजारो। खालिफुल यहूदा वन नसारा, यहूदो नसारा दी पैरवी नहीं करनी, इन्हां दे मजहब नू नहीं अपनाना, इन्हां दे रस्म रवाज नू नहीं अपनाना, इन्हां दे तरीके नू नहीं अपनाना। पर बदकिस्मती है साडी मुसलमानों, असी कैसे मुसलमान आ, साडी वज़ाकत है ते यहूदियां ते ईसाइयां वाली, साडा लिबास है ते यहूदियां ते ईसाइयां वाला। हजरात मोहतरम रस्म रवाज ने ते सारे जनाब हिंदुआं वाले ते यहूदियां ते ईसाइयां वाले। शरीयत इस्लामिया ने जेड़ियां हद्दां कायम कीतियां खुशी दे मौके ते असी सारियां तोड़ी जाने आ। शरीयत इस्लामिया ने गमी दे मौके ते जेड़ा कानून बनाया है असी सारे तोड़ी जाने आ। असी रस्म रवाज हर मौके ते यहूदियां ते ईसाइयां वाले अपनाई जाने आ। अल्लाह अकबर। अल्लाह नबी पाक सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, आका फरमाते ने मेरी उम्मत दे लोगो जदों तुसी शादी करनी है ना इंतहाई सादगी नाल करनी है, इंतहाई सादगी नाल करनी है। ये मेरे पैगंबर दी सुन्नत है, ये मेरे पैगंबर दा तरीका है। लेकिन अज दे मुसलमानां दी शादी वेखो हजरात मोहतरम फजूल खर्चियां कीती जाने आ, जड़ियां के दीन नहीं, शरीयत नहीं, इस्लाम अंदर नहीं, नबी पाक दी सुन्नत नहीं, मेरे आका दा तरीका नहीं। अज दा मुसलमान शादी करदा बेटी बेटे दी ते की करदा रस्मे हिना करदा, रस्मे हिना मेहंदी दी रस्म करदा। आओ मुसलमानों गल्लां कोड़ियां जरूर लगन गियां, लेकिन मेरे मोहतरम भाइयों मैं तुहाडी सलाह करना चाहना। अल्लाह फरमाते ने ला तत्तखिदुल यहूदा वन नसारा औलिया, यहूदियां ते ईसाइयां ते हिंदुआं नाल तल्लक जोड़न दी जरूरत कोई नहीं, उन्हां दे रस्म रवाज अपनाण दी जरूरत कोई नहीं। शादी करदा मुसलमान बेटी बेटे दी ते की करदा रस्मे हिना करदा। अल्लाह दी कसमे रस्मे हिना दीन अंदर कोई नहीं जे, शरीयत अंदर कोई नहीं जे, मेरे पैगंबर दी सुन्नत कोई नहीं जे। कित्थों निकलिया रवाज? ये ते हिंदुआं दा रवाज है जिहड़ा अज दा मुसलमान करदा पिया। और मेरे मोहतरम भाइयों इत्थे मैं तुहाडे नाल एक गल करनी चाहना, ताजर बरादरी ताजर भाई बैठे हो यार, तुसी
اپنی دکاناں تے اکثر دکاناں تے ویکھیا میں مہندی دا سامان پیا ہویا ہے میری گل کان کھول کے سن لو میں بطور اصلاح تو انو گل سمجھانی ہے عمل دی توفیق اللہ عطا کرے میرے محترم بھائیو رسم حنا اسلام اندر کوئی نہیں رسم حنا ایدہ دین نال تعلق کوئی نہیں نبی دی سنت کوئی نہیں اے ہندوان دا تیوارے ہندوان دی رسم ہے ہندوان دا رواج ہے تے لہذا میرے محترم بھائیو اے کام ہندوان دا جڑا شریعت کوئی نہیں دین کوئی نہیں جدوں ایک کام کرنا گناہ ہے پھر اس کام دی تجارت بھی گناہ ہے اس کام دا سودا رکھنا بھی گناہ ہے اللہ اکبر میرے پیغمبر نے منع فرمایا فضول خرچیاں تو اور میرے پیغمبر نے منع فرمایا یہود و نصارہ دی مشابہت تو فرمایا مسلمان شادی کرتے سادگی نال پھر میرے مسلمان پرادی شادی ہے کی کردہ جدہ مسلمان جناب گانے بننی جاندہ ہے مسلمان تیل مہندیاں کیتی جاندہ ہے مسلمان نہیں میرے محترم بھائی اے ساریاں ہندوان دیاں رسمان ہیں اے سارے ہندوان دے رواج نے اے ساریاں یہود و نصارہ دیاں رسم و رواج نے سانو اینا آتانو پنان دی کوئی ضرورت نہیں اسی مسلمانا اللہ تعالیٰ نے سانو نبی پاک عطا فرمائے دین اسلام عطا فرمایا اسی اپنی خوشی اپنی شادی اوے کریے جویں شریعت اسلامیہ نے سانو کرند حکم دیتا ہے اور میرے محترم بھائیو آئیے اگلی گل سنیے یہود و نصارہ دی مخالفت کرنی ہے یہود و نصارہ دی مشابہت نہیں کرنی شریعت اسلامیہ دے اندر کوئی بھی بندہ فوت ہو جاندہ ہے او دے فوت ہون تو بعد شریعت گل کہندی ہے او دا سوگ صرف 3 دن دا ہوئے گا 3 دن دا سوگ ہوئے گا 3 دن تو بعد سوگ ختم ہو جاندہ ہے اے شریعت اے دین اے نبی پاک دا طریقہ ہے نبی پاک دی زندگی دے دوران کئی صحابہ کرام دنیا تو گئے کئی میرے پیغمبر دے عزیز دنیا تو گئے صرف 3 دن دا سوگ منایا اور حضرات محترم اگر عورت دا خامد فوت ہو جائے وہ 4 ماہ تے 10 دن سوگ منائے گی 4 مہینے تے 10 دن دی عدت گزارے گی لیکن میرے محترم بھائیو آج دا مسلمان حضرات محترم انہوں کوڑی گل سمجھ کے اور یار برداشت کرے آجے لیکن میں تو انہوں دین دسن لگا میں تو انہوں سنت دسن لگا میں تو انہوں نبی پاک دا طریقہ دسن لگا اے رسم ترواج ہندوان نہ جے اے رسم ترواج یہود و نصارہ دیئے برسی منانا کوئی بندہ فوت ہو گیا ہے کہ فوت ہون تو بعد اسی ہو دی سلانہ برسی منانے اور یار اگے مسلمان بھی سلانہ برسی منان دے سی ہندوان تے عیسائیاں نو ویکھ دیاں ہندوان تے عیسائیاں تے یہودیاں دے ویکھیا ویکھی مسلمانہ بھی سلانہ برسی منانی شروع کی تھی آج مسلمانہ دے اندر ایک اور رواج قائم ہو گیا ہے کوئی بھی مسلمان پرا فوت ہوندہ ہے حضرات محترم فوت ہون تو بعد اور یار گل سنیا جے ساڑھے مسلمان پراما دے اندر اے رسم دن بدن نام ہوندی جا رہی ہے میں بطور اصلاح گل کرن لگا شریعت نے 3 دن دا سوگ رکھے ہے پر ساڑھے مسلمان پرا 3 دن پورے ہون تو بعد پھر جناب 7ویں دن پھر مجلس قائم کیتی جاندی ہے پھر 40واں قائم کیتا جاندہ ہے اے کل ساتا تے چالیا اللہ دی قسمیں دا دین نل کوئی تعلق نہیں جے اے دا شریعت نل کوئی تعلق نہیں جے اے دا نبی دی سنت نل کوئی تعلق نہیں جے رسم جے سنت کوئی نہیں جے اے یہودیاں تے عیسائیاں دی رسم جے اور میرے محترم بھائیو اے اسلام اندر کوئی نہیں جے ہاں جڑا پیارا فوت ہو گیا نا فوت ہون والے اپنے مسلمان پرا واسطے اگر تسی کوئی نیکی کرنا چاہتے ہو یار آؤ میں تو انہوں دسنا جڑی سنت ہے جڑا دین ہے جڑی شریعت ہے نبی پاک نے فرمایا ہے جیدہ کوئی عزیز فوت ہو گیا ہے نبی پاک کو ایک صحابی آئے آکے آندے نے اللہ دے نبی جی میری والدہ فوت ہو گئی ہے ان میں نے دسو نا میں اپنی والدہ واتے کوئی نیکی جاری کرنا چاہنا والدہ فوت ہو گئے قبر چے پہ گئی ہے میں کوئی ایسا کام کرا جدی وجہ تو قیامت تک میری ماں نو ثواب
ملدا رہے۔ نبی پاک نے فرمایا او میرے صحابی اگر تو چاہنا ہے کہ قیامت تک تیری ماں نو ثواب ملدا رہے، فرمایا میرے صحابی انج کرنا پھر کسے جگہ تے پانی دا انتظام کر دے، کسے جگہ تے موٹر لگوا دے، نلکا لگوا دے، راہ چل دی جگہ تے جتھے لوگ گزرن انہاں نو پانی عام کر دے۔ فرمایا جب تک لوگ پانی پیندے رہن گے تیری ماں قبر چے پئی نو اللہ ثواب دیندا رہے گا۔ انج دے کم کرو یار جنہ دی شریعت نے اجازت دیتی ہے، حکم دیتا ہے۔ اور میرے محترم بھائیو کھوان دیو لوگانو یار تیجا ساتا تے چالیا، میری گل سنیا جے یار تسی بڑی محنت نال پکایا، بڑی محنت نال تسی انتظامات کیتے، لوگ کھا کے ڈکار مار کے چلے گئے، لیکن میرے محترم بھائیو اے دین نہیں، اے سنت نہیں، اے نبی دا طریقہ نہیں۔ نبی دا طریقہ صرف 3 دن 10 ہو گئے۔ حضرات محترم اللہ تعالیٰ نے سانو دین اسلام عطا فرمایا ہے، سانو نبی پاک عطا فرمائے، نبی دی زندگی ساڑے واتے بہترین نمونہ ہے۔ سانو یہودیاں تے عیسائیاں تے ہندویاں دی مخالفت دا حکم دیتا گیا ہے۔ آؤ میں تانوں ایک اور مثال دے کے سمجھاواں۔ اللہ اکبر، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ہر سال 10 محرم دا روزہ رکھے ہے۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ اے 10 محرم دا روزہ کیوں رکھ دے ہو؟ آقا فرماتے نے میرے پرا موسیٰ نے 10 محرم دا روزہ رکھیا، بنی اسرائیل دی قوم 10 محرم دا روزہ رکھ دی سی، تاں وجہ تو میں اپنے پرا موسیٰ دے نال محبت کر دیا ہویا، او دی سنت نو جاری رکھنواتے میں 10 محرم دا روزہ رکھنا وا۔ تے نال اگلی گل اگلا فرمان نبی پاک دا ویکھو میرے پیغمبر نے تے یہودیاں تے عیسائیاں دی عبادت وچ بھی مخالفت کرم دا حکم دیتا ہے۔ یار اسی تے انہاں دی رسماں تے رواج اپنائی پھرنے آ۔ نبی پاک نے فرمایا گل سنو میرے امتیو، آقا فرماتے نے یہودی جڑے سن او 10 محرم دا روزہ رکھ دے سی، وجہ کی سی اس دن اللہ تعالیٰ نے بنی اسرائیل دی قوم نو فرعون تو نجات دیتی سی، فرعون تو بچایا سی، بنی اسرائیل دی قوم نو فرعون تو بچایا، فرعون نو غرق کیتا، او دیاں فوجاں نو غرق کیتا۔ تے اس اللہ دے شکرانے دے طور تے اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنواتے بنی اسرائیل والے اس دن دا روزہ رکھیا کر دے۔ آقا فرماتے نے میرے پرا موسیٰ نے بھی روزہ رکھیا، میں بھی روزہ رکھنا وا، لیکن اسی یہودیاں دی مشابت نہیں کرنے، اسی یہودیاں دی پیروی نہیں کرنے۔ یہودی 1 دن دا روزہ رکھ دے سی، میں تے میری امت 2 دن دا روزہ رکھاں گے، اسی انہاں دی پیروی نہیں کرنی۔ او یار عبادت دے معاملات اندر سانو انہاں دی پیروی تو نبی پاک نے منع کیتا ہے، اسی انہاں دیاں فضول رسمہ تے فضول رواج اپنائی جانے آ، فضول انہاں دے تہواراں دے اندر شریک ہوئی جانے آ۔ حضرات محترم ایتھے میں ایک اور گل کرن لگا، یار غصہ نہ کریا جے، میں تواڈی صلاح دے طور تے گل کرن لگا۔ ایتھے میرے سنی بھرا بھی موجود، دیوبندی بھرا بھی موجود، اہل حدیث بھرا بھی موجود، میں تانوں ایک سوال کرن لگا، یار ساڈے ساریاں دا مذہب کی ہے؟ اسلام۔ ساڑھے ساریاں دا داتا کون ہے؟ اللہ۔ ساڑھے ساریاں دا قبلہ کی ہے؟ بیت اللہ۔ توجہ کرو میں تواڈے کولوں سوال کر رہا، ساڑھے ساریاں دا نبی کون ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مذہب اسلام ہے تے ساڑھے نبی محمد رسول اللہ، ایک رب ہے، ایک ساڑھا قبلہ ہے۔ اور یار گل سنیا جے اسی مسلمان ہو گئے ایک دوسرے نو قبول ہی نہیں پکر دے، ایک دوسرے نال ساڑھے تعلق ہی کوئی نہیں، ایک فرقے دا مسلمان ہے، مسلمان تے نبی دا کلمہ پڑھنالا ہے، مسلمان نبی دے نال محبت دے دعوے کرنالا۔ میں کی ویکھیا اس معاشرے دے اندر، مسلم معاشرے دے اندر مسلمان کلمہ پڑھن والا، نماز دا ٹائم ہو گیا ہے، وہابی جڑا سنیاں دی مسیطے نہیں پیا
پیا جاندا، سنی وہابیاں دی مسیتے نہیں پیا جاندا، دوویں دیوبندیاں دی مسیتے نہیں پیا جاندے، دیوبندی دوواں دی مسجد چ نہیں پیا جاندا۔ میں تے اے بھی لکھیا ویکھیا یار مسجداں دے دروازیاں تے لکھیا ہویا ہے تبلیغی جماعت دا داخلہ منائے۔ حضرات محترم گل سنیا جے، او یار اسی ایک دوسرے نو قبول نہیں پیا کر دے، یہود و نصارا نال جپیاں پیا پانے یار، ایک دوسرے نال ساڈیاں محبتاں کوئی نہیں، ایک دوسرے نو کافر کہن تے تلے ہوئے ہیں یار، ایک دوسرے دی جناب مسجد تے خرچ کر کے راضی کوئی نہیں، ایک دوسرے دی مسجد چندہ دے کے راضی کوئی نہیں، ایک دوسرے دے نال ساڈیاں دعوتاں تے بغض ہے۔ کلمہ پڑھیا نبی پاک دا سارے ایک امتاں، ساڈا نبی ایک، اللہ ایک، قرآن ایک۔ علامہ اقبال نے بڑی پیاری گل کی تھی، منفعت ایک ہے اس قوم کی اور نقصان بھی ایک، ایک ہی سب کا نبی، دین بھی ایمان بھی ایک، حرم پاک بھی اللہ بھی قرآن بھی ایک، کچھ بڑی بات تھی جو ہوتے مسلمان بھی ایک، اور فرقہ بندی ہے کہیں کہیں ذاتے ہیں، اور فرقہ بندی ہے کہیں کہیں ذاتے ہیں، کیا زمانے کو پنپنے کی یہی باتیں ہیں، اور یوں تو ہندی بھی ہو، خراسانی بھی ہو، ترانی بھی ہو، افغانی بھی ہو، یہودیاں دی مشابت کر رہے ہو، مسلمانوں توجہ کرے آجے۔ علامہ اقبال چنجوڑ رہنے ساڑھے ضمیر، اور یوں تو دیوبندی بھی ہو، اور یوں تو سنی بھی ہو، اور یوں تو وہابی بھی ہو، سبھی کچھ ہو بتاؤ کیا مسلمان بھی ہو۔ اور میرے محترم بھائیو، ایک دوسرے نو قبول نہیں کر دے تے کافران دے مذہب اپنائی جانے ہاں، ایک دوسرے نال پیار کوئی نہیں، دوسرے غیر مذہب ہوتیاں اسی سنتاں تے رواج، اونا دے طریقے تے رسم و رواج اپنائی جانے ہاں۔ حضرات محترم نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا ہے، آقا فرماتے نے او میری امت دیو لوگو گل سنیا جے، نبی پاک نے فرمایا ایک وقت آئے گا اے جڑی میری امت نا، نبی پاک نے فرمایا تسی یہودیاں تے عیسائیاں دی انج پیروی کرو گے، انج انہاں دے برابر چلو گے، جویں جناب دو پیر نے، دو جناب جوتے نے، آپس وچ برابر نے۔ فرمایا وقت آئے گا میری امت بھی یہودیاں تے عیسائیاں تے ہندوؤں دے نال ایویں مطابقت کرے گی، ایویں انہاں دے رسم و رواج اپنائے گی، حالانکہ یہودی تے عیسائی نبی پاک نے فرمایا تہاڈے دشمن نے، اور کتنے گہرے دشمن نے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا میری امت ایک وقت ایسا آئے گا آپس وچ انہاں دیاں دشمنیاں ہون گیاں، تے جڑا انہاں دا دشمن یہودی تے عیسائی، نبی پاک نے فرمایا او ایک تھان تے بیٹھ کے اسلام تے مسلماناں دے خلاف کٹھیاں سازشاں کرنگے، کٹھے پلانگا کرنگے۔ او یار ویکھ دے نہیں ہو آج سب کچھ ہو رہا ہے اسلام دے خلاف، مسلماناں دے خلاف، کیڑا دن نے جڑس دن اسلام تے مسلماناں دے خلاف سازشاں نہیں ہو رہیاں، پلانگا نہیں ہو رہیاں، کس دن مسلماناں نو ختم کرن دی، اسلام نو ختم کرن دی سازش تے پلانگ نہیں ہو رہی۔ بد قسمتی ہے ساڑی، اس دے باوجود اسی اپنے دشمناں دے نال پھر بھی پیار کر رہے ہیں، پھر بھی انہاں نال محبتیاں پینگا پا رہے ہیں۔ آج 2-3 دن دے بعد آج 23 دسمبر ہے، 25 دسمبر آن والا ہے، 25 دسمبر حضرات محترم سال بعد 25 دسمبر آندہ ہے۔ انہاں دنوں نو ساڑے ملک پاکستان دے اندر وڈے دن نہ کیا جاندہ ہے، وڈے دنوں دیاں چھٹیاں گل سنیا جے میں تانوں گل سمجھان لگا، وڈے دنوں دیاں چھٹیاں۔ اور میرے محترم بھائیو اے وڈے دن کیویں ہو گئے، حالانکہ وڈے دن تے ہو
او نے جنہاں نو اللہ قرار دین جنہاں نو نبی پاک قرار دین شریعت اسلامیہ دے اندر وڈے جڑے دن نے اور نبی پاک نے فرمایا ہے عشرہ ذوالحجہ دے پہلے دن اسلام دی تاریخ دے سب تو اہم دن نے اسلامی سال دے سب تو اہم ترین دن نبی پاک نے فرمایا عظیم دن وڈے دن عشرہ ذوالحجہ یعنی ذوالحجہ دی یکم تو لے کے 10 تاریخ تک اے دن سب تو زیادہ وڈے قیمتی نے اللہ تے دے رسول دے ہاں لیکن میرے مسلم معاشرے دے اندر اینا بچیاں نو پوچھ کے ویکو اینا نو پتہ ہی کوئی نہیں اینا جواناں نو پوچھ کے ویکو پتہ ہی کوئی نہیں سفید والا گنے بزرگاں دے 70-80 سال عمر ہو گئی تے پتہ ہی کوئی نہیں حضرات محترم بچپن تو ہی سن دے آ رہے نے وڈے دن جناب 21 دسمبر تو لے کے 31 دسمبر تک 21 دسمبر تک 31 اے وڈے دن اینا نو وڈے دن کیوں آکھیا جاندا ہے کیونکہ اینا دینہ دے درمیان ایک دن 5 دسمبر دا دن جڑا جناب عیسائیاں دے ہاں سب تو وڈا دن ہے عیسائیاں دے ہاں سب تو قیمتی دن ہے کیوں قیمتی دن ہے کیونکہ اس دن حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش ہوئی اونا دے بقول اور اگلی گل سنو اس دن نو وڈا دن کیوں سمجھ دینے عیسائی سمجھ دینے کہ عیسیٰ علیہ السلام حضرت مریم دے بطن وچوں پیدا ضرور ہوئے نے اور یار میرا تیرا عقیدہ ہے میرا تے تیرا عقیدہ کہ اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ نو بغیر باپ دے پیدا کیتا ہے اے مسلمان دا عقیدہ ہے اللہ جو چاہے کر سکتے نے اگر اللہ تعالیٰ بابا جی آدم نو بغیر ماں باپ دے پیدا کر سکتے نے کہ او کوئی رب جناب عیسیٰ نو بغیر باپ تو پیدا کر سکتے نے لیکن عیسائیاں دا عقیدہ اے نہیں عیسائی کہندے نے نہیں عیسیٰ علیہ السلام بغیر باپ تو پیدا نہیں ہوئے عیسیٰ دا باپ خود اللہ تعالیٰ ہے استغفر اللہ نعوذ باللہ استغفر اللہ نعوذ باللہ اور بڑی وڈی گال جے حضرات محترم گال سنیا جے دھیان نال ایک گال ہے اللہ نے قرآن وچ آکھیا ہے فرمایا لقد جئتم شیئا ندا وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شیئا ندا اے لوگ آندے نے جناب اللہ تعالیٰ دا بیٹا موجود ہے یہودی بھی کہندے نے اللہ دا بیٹا موجود ہے عیسائی بھی کہندے نے اللہ دا بیٹا موجود ہے کتھے لکھیا ہے قرآن وچ لکھیا ہے فرمایا وقالت الیہود عزیر ابن اللہ یہودی کہندے نے حضرت عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے عیسائی کہندے نے وقالت النصارى المسیح ابن اللہ عیسائی کہندے نے حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے جبکہ اللہ تعالیٰ فرما رہے نے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللَّهُ الصَّمَدُ لَمْ يَلِدْ وَلَمْ يُولَدْ اللہ فرماتے نے اے میرے پیارے نبی اعلان کر دیو قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ کہہ دیجئے اللہ ایک ہے اللہ الصمد اللہ بے نیاد ہے اللہ نو کوئی ضرورت نہیں کسے دی اللہ تعالیٰ نو کسے دی کوئی متاجگی نہیں اللہ تعالیٰ نو کسے دی کوئی ضرورت نہیں اللہ کلے نے تے بے نیاد نے لم یلد ولم یولد اللہ دی اولاد بھی کوئی نہیں تے اللہ دا ماں باپ بھی کوئی نہیں لم یلد ولم یولد نہ اللہ کسے وچوں ہے تے نہ اللہ وچوں کوئی ہے نہ اللہ دا مائی باپ ہے تے نہ اللہ دے بیوی بچے نے عیسائی گل کہندے نے قالت النصارى المسیح ابن اللہ وقالت الیہود عزیر ابن اللہ یہودی کہندے نے حضرت عزیر اللہ دے بیٹے عیسائی کہندے نے حضرت عیسیٰ اللہ دے بیٹے حضرات ان گل سنیا جے اللہ کہندے نے اے لوگ میں نو گال کٹ دینے اے میرے تے تبرہ کر دینے اے میرے تے الزام لان دینے اے میرے تے بہتان لگان دینے اور اللہ فرمان دینے اے اتنا بڑا بہتان تے الزام لگا رہنے قریب ہے کہ میں رب نو غصہ آ جائے تے رب نو غصہ
آ گیا تے ہوئے گا کی؟ فرمایا تقاد السماوات یتفطرن منہ وتنشق الارض وتخر الجبال غدا۔ اللہ فرماندے نے انہاں لوگاں نے اتنا بڑا الزام لگایا میرے تے، مینوں غصہ آ گیا نا۔ اللہ فرماندے نے قریب ہے کہ ستے آسمان زمین تے ڈگ پین اور ستے زمینہ تباہ ہو جان، پہاڑ ریزہ ریزہ ہو جان۔ اتنا بڑا الزام لگا رہی ہے قوم میرے تے، انسان میرے تے الزام لگا رہا ہے۔ اور یار گل سنیا جے، ایک کرسمس ڈے 25 دسمبر نو منایا جائے گا، عیسائی مناندے نے کرسمس ڈے۔ ایدہ مطلب کی ہے عیسیٰ اللہ دے بیٹے نے۔ ہن میں تواڈے کولوں پوچھنا چاہنا، او مسلمان بھائیو، ساڈی صحافی برادری، ساڈے سیاستدان اور ساڈے مسلمان براوی عیسائیاں نو مبارک بادہ دیندے پھر دینے، کرسمس مبارک، کرسمس ٹریواں کٹیاں جا رہی ہیں، کرسمس تے کیک کٹے جا رہے ہیں۔ او یار کلمہ نبی دا پڑھ دے ہو تے تہوار عیسائیاں دا منان دے ہو، کلمہ نبی دا پڑھ دے ہو تے دعوتاں جناب عیسائیاں دیاں پہ کر دے ہو، کلمہ نبی دا پڑھ دے ہو تے پیار دیاں پینگاں عیسائیاں نال پا رہے ہو۔ او یار اللہ تعالیٰ دی تے اولاد ہے ہی کوئی نہیں، نالے اپنا عقیدہ خراب کیتا نقصان، کرسمس ڈے منان دا نقصان، نالے اپنا عقیدہ خراب کیتا کہ اللہ دی اولاد موجود ہے، نالے جناب رب دے گنہگار بن گئے، نالے میں ترم بھائیو نبی دی امت تو خارج ہو گئے۔ میں تو انہوں شروع سے رب دا قرآن سنایا ہے، اللہ فرماندے نے وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ۔ جڑا یہودیاں دے، عیسائیاں دے، ہندوآں دے تہوار اندر شریک ہوئے گا، انہاں دے نال پیار کرے گا، محبتاں کرے گا، دنیا چمکان واسطے، سیاستاں چمکان واسطے۔ آج ساڑھے مسلم حکمران، میں ویکھیا ساڑھے حکمراناں نوں بھی جناب ہندوآں دا تہوار ہولی آیا تے انہاں دی ہولی منا رہنے، کرسمس آیا تے کرسمس دے کیک کٹ رہنے، کیونکہ عیسائیاں کولوں ووٹ جو لینے نے، ہندوآں کولوں ووٹ جو لینے نے۔ اور میرے محترم بھائیو، میں پیغام دینا چاہنا سیاست داناں نوں، میں پیغام دینا چاہنا اپنی ملک دی صحافی برادری نوں، میں پیغام دینا چاہنا ہر اپنے اس مسلمان نوں جڑا اس مسئلے اندر بے خبر سی، آج کل کھل کھول کے سن لے۔ اللہ دی قسمیں اے رب نو گال کٹ رہی ہے قوم کہ اللہ دا پتر ہے، حالانکہ اللہ دا پتر کوئی نہیں، اللہ دی اولاد کوئی نہیں۔ اپنا عقیدہ خراب نہ کرو کہ اونا دے تہوارہ چے شریک نہ ہوگو۔ میرے محترم بھائیو، اونا دے تہوار چے شریک ہو گے کہ میرے نبی دی امت تو خارج ہو جاؤ گے۔ اور میرے محترم بھائیو، دین اسلام کتنا پیارا دین ہے، نماز اسی نہیں پڑھ دے، روزے اسی نہیں رکھ دے، ذکر فکر تلاوتہ اسی نہیں کر دے، کہ لوکاں دیاں جناب غیر مسلمہ دیاں رسم و رواج اندر اسی کس طرح جناب شریک ہو رہے ہیں۔ آؤ میں تو اڈے اگے اپیل کرانگا، اللہ تعالیٰ نے سانو مذہب اسلام عطا فرمایا ہے، اسی اسلام نو اپنائیے، اسی اسلامی کلچر اپنائیے، اسلامی تہذیب اپنائیے، اسلامی ثقافت اپنائیے۔ بد قسمتی ہے ساڑی مسلمانوں، اسی غیراں دے تہوار اپنائے، اسی غیراں دی ثقافت اپنائی، غیراں دا کلچر اپنایا، نتیجہ کی نکلیا؟ اسلام در بدر دیاں ٹھوکراں کھا رہا ہے۔ اسلام پوری دنیا دے اندر اینڈ کر کے ساڑیاں عادتاں دی وجہ تو، ساڑیاں حرکتاں دی وجہ تو بدنام ہوندہ جا رہا ہے۔ کہ علامہ اقبال نے بڑی پیاری گل کی تھی، وضع میں ہو تم نصارہ تمدن میں ہنود، وضع میں ہو تم نصارہ تمدن میں ہنود، یہ ہے وہ مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود۔ اور میرے محترم بھائیو، ساڑھے کو اسلام سچا مذہب موجود ہے، ساڑھے کو نبی پاک دی تعلیمات موجود نے، سانو کی ضرورت ہے اسی اونا دی رسم و رواج اپنائیے، اونا دی ثقافت کلچر اپنائیے۔ جدو مسلمانوں اسی اونا دی ثقافت اپنائی، اسی اونا دا کلچر اپنایا، اسی اونا دی تہذیب اپنائی، اللہ دی
قسمیں ساڑی غیرت دا بھی جنازہ نکلدا جا رہا ہے۔ اے جناب اونا دی ثقافت ہے، اونا دی تہذیب ہے، اونا دے معاشرے دے اندر حضرات مخلوط تعلیم دیتی جاندی ہے۔ مخلوط تعلیم تو کی مراد ہے؟ کڑیاں منڈیاں دی کٹھی کلاس لگ دیئے، لڑکے بھی کو کلاس ہے، لڑکیاں بھی کو کلاس ہے۔ اے یہودیاں دی رسم ہے، اے یہودیاں تے عیسائیاں دا طریقہ ہے۔ مسلمانہ بھی اس تحریک نو اپنایا، اس طریقے نو اپنایا، نتیجہ کی نکلیا؟ میرا جسم تے میری مرضی۔ جدو اونا دے طریقے اپنا مانگے پھر نتیجے بھی اونا دے نکلن گے۔ حضرات محترم، ہندو ساڑا عدلی دشمن ہے، ہندو ساڑا عدلی دشمن ہے۔ بد قسمتی نال مسلمانہ دے دن داغاز ہوندہ ہے، ٹی وی آن کردہ ہے تے سارا دن میری پین انڈیا دے ڈرامے تے فلمہ ویکھی جاندی ہے۔ سارا دن ساڑے گھران دے اندر ہندوان دی ثقافت تہذیب تے کلچر جناب پالدہ بیا ہووے مسلمان تے سارا دن ہندوان دی تہذیب ویکھے۔ اللہ دی قسمیں کوئی وجہ ہے کہ ساڑے بچیاں دے اندروں حیا مقدہ جا رہا ہے، ساڑے بچیاں دے اندروں دین اسلام دی محبت ختم ہوندی جا رہی ہے۔ آج دے مسلمان ویکھ دے نہیں پہ ہو یار، اے سونی امت نبی محمد دی پئی کیڑے رستے جاندی ہے، او سیدھا چھڑ کے رستہ جنت دا پئی دوزخ ڈیرے لاندی ہے۔ نبی دا طریقہ جنت لے جائے گا تے ہندوان تے عیسائیاں تے یہودیاں دا طریقہ تینوں جہنم لے جائے گا۔ میں تینوں مسئلہ سمجھا دیتا ہے، ہون تیری موجی اللہ کو لو توفیق مانگ، اللہ تینوں نبی دے طریقے تے چلائے، اللہ تینوں میں نو اسلام تے چلائے۔ اے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندی ہے، او سیدھا چھڑ کے رستہ جنت دا پئی دوزخ ڈیرے لاندی ہے۔ اینا چھڑیا قرآن حدیثانو، کسے نو قرآن دی گل سمجھاؤ، کسے نو نبی دی حدیث سناؤ، اگو ٹچکران کر دینے، مزاق کر دینے، اگو سو گلہ کر دینے۔ تے جناب کوئی بندہ اگر کوئی رسم نہ کرے تے دنیا نو جی نہیں کوئی نہیں دین دی، دنیا دا جینا حرام کر دین دیئے۔ اینا چھڑیا قرآن حدیثانو، سینے لایا اے رسمان تیری تانو، اور مٹھے چھڑ کے بول حدیثان دے، مٹھے چھڑ کے بول حدیثان دے، پئی مائیے گانے گاندیے۔ اے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے۔ اے ہو گئی رب تو آری ہے، اے دی مت شیطان نے ماری ہے۔ اے ہو گئی رب تو آری ہے، اے دی مت شیطان نے ماری ہے۔ مٹھے چھڑ کے بول قرآن دے، مٹھے چھڑ کے بول قرآن دے، پئی چمٹے ٹول وجان دیئے۔ اے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جان دیئے۔ اور چھڑے روزے تے نال نمازانے، اور چھڑے روزے تے نال نمازانے، پیسن دے ساز آوازانے، کانڈ کر کے رب دیاں مسیطانو، کانڈ کر کے رب دیاں مسیطانو، پئی کیبل اتے بندیے۔ اے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جاندیے۔ لا کے شرطاں کبوتر اڑان دے نے، کیڑے کمانو پہ گو یار، اور جوانوں کی در ڈور پہ جے۔ اور لا کے شرطاں کبوتر اڑان دے نے، نالے ککڑ تے کتے لڑان دے نے، اور کھیڈن تاش تے پیندے شرابانے، کھیڈن تاش تے پیندے شرابانے، پئی شرم ذرا نہ آندیے۔ اے سونی امت نبی محمد دی پئی رستے کیڑے جان دیئے۔
اور ربا ایک ہی ہنیری دعا کرن لگا اور ربا ایک ہی ہنیری کھل گئی ہے تیری خلقت تینوں بھول گئی ہے اور تیرے نبی دی امت رول گئی ہے اس امت تے رحمہ فرما دے تو سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ میں نو تو انو سارے انو صحیح معنی اندر اسلامی تعلیمات نو اپنانے دی توفیق عطا فرمائے اسلام لے آؤ اسلام اپناؤ غیران والے جان دی ضرورت ہی کوئی نہیں ادھر جاؤ گے تے اللہ دی قسمیں خسارہ ہی خسارہ ہے اسلام لے آؤ گے تے کامیابیاں دنیا تے بھی قبر وچ بھی آخرت وچ بھی اللہ میں نو تو انو عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ